بالکل سادی جی علامت ہے سچے پیر نو ویکھنا ہوئے سادی جی علامت ہے کہ پہلے ویکھو کہ خود کیا او دا چہرہ ویکھیاں او دے سارا حلیہ ویکھیاں حضور دی سنت یاد آمدی یا نہیں آمدی حضور دا حلیہ یاد آمدہ ہے پہلی یہ نشانی پھر ویکھو دا عقیدہ کس طرح دا ہے اور رافضی تے نہیں تفصیلی تے نہیں آج کل جڑے ایس صدات جڑے نا آستانے جنہاں تے سید جڑے نے او حضرات اے سجادہ نشین نے اکثر جڑے نے انہاں دے عقیدے غلط ہو چکے ہیں اکثر دے غلط عقیدے غلط ہو چکے ہیں حضرت امیر معاویہ دے بے ادب گستاخ ہو چکے ہیں تفصیلیت انہاں دے عقیدیاں دے اندر آ گئی ہے تفصیلی ہو چکے ہیں اکثر آستانیاں دے پیر بالخصوص جڑے سید سن او گمراہ ہو چکے نے اس واسطے ضروری ہے ویکھ لو کہ عقیدہ درست ہے کدھر تے حضور دے صحابہ دا بے ادب گستاخ تے نہیں کدھر اے جاہل تے نہیں کدھر بد عقیدہ تے نہیں اے ساریاں چیزاں ویکھ لو پھر جا کے اس تے اعتماد کر کے تو دی بیعت اختیار کر ورنہ نظام بہت زیادہ بگڑ چکے ہیں تو لہٰذا میں سمجھنا ہر عالم دین جڑا با عمل عالم دین او اس دور دے اندر او دے دامن نہ وابستہ ہو جانے دے اندر ہی سلامتی ہے چونکہ آستانیاں تے جہالت بڑی عام ہو چکی ہے۔